نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ. جاگنڑا پڑے گا. یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ. صلوات اللہ علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ. کہ سارے نبیاں دا نبی تو امام سوڑیا سن کے کہ سارے نبیاں دا نبی تو امام سوڑیا. لکھا تیرے تے درود تے سلام سوڑیا. لکھا تیرے تے درود تے سلام سوڑیا. وہ سارے نبیاں دا نبی تو امام سوڑیا. لکھا تیرے تے درود تے سلام سوڑیا. سرکار دے صدقے سارا کچھ ہے. توجہ کہ تیرے صدقے مدینے والے آقا او تیرے صدقے جہان سارا بنیا. تیرے واسطے قرآن سارا بنیا. او پایا تیرے جیا کسے نا مقام سوڑیا. او پایا تیرے جیا کسے نا مقام سوڑیا. لکھا تیرے تے درود تے سلام سوڑیا. سلام سوڑیا. سلام سوڑیا. جڑا تھکا نہیں بیٹھا بولے ذرا کہ سبحان اللہ. اللہ تعالیٰ فرما رہے وَأَمَّا سَائِلَ فَلَا تَنْهَرْ. محبوب جڑا تھوڑے دروازے تے آوے انہوں جھڑک نہیں مارنی, انہوں خالی نہیں موڑنا. سرکار دے در دولت تے حاضر ہے لیکن اللہ کی آخر ہے. بولنا ذرا ایک باری سبحان اللہ. سرکار کی کر رہے ہیں کہ آئے در تے سوالی نو نے موڑ دے. دل کسے بھی غریب دانی توڑ دے. پھر تینو رب والوں ملیا انعام سوڑیا. تینو رب والوں ملیا انعام سوڑیا. لکھا تیرے تے درود تے سلام سوڑیا. سلام سوڑیا. بولو ذرا ایک باری سبحان اللہ. ایک شعر پڑھ کے پھر اجازت